الحمد لله الذي نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكان أمرا مقضيا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. واجب الاحترام ذی وقار سامعین کرام، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، اللہ رب العالمین نے وقت ایک مرتبہ زندگی وچ چاچے محمد ایوب خان دے ڈیرے تے دین دیاں چند گلاں باتاں بیان کرن اور سنن واسطے اساں سارے احباب نو مل بیٹھن دی توفیق نصیب فرمائی ہے. الحمدللہ. جرے علماء کرام تواڈے سامنے قرآن و سنت دے جواہر پارے پیش فرما گئے. میں دعا گو ہاں کہ اللہ کریم انہاں دے علم وچ، عمل وچ، حسن بیان وچ مزید برکتاں اور ترقیاں نصیب فرماوے. میں اللہ کریم دی لا ریب کتاب وچوں ایک قصہ احباب دی خدمت وچ پیش کرنا ہے، لیکن اللہ کریم نے قرآن پاک وچ جڑے قصے بیان فرمائن انہاں قصہ دا مقصد بھی اللہ کریم نے خود دسا چھوڑا ہے. فرمایا لَقَدْ كَانَ فِي قَصَصِهِمْ عِبْرَةٌ لِأُولِي الْأَلْبَابِ.
کسے قرآن پاک کی جرے بیان تھین انہاں دا مقصد کوئی کنا دا چسکا نہیں. قرآن پاک کی چلا نے جرے کسے ذکر کیتن انہاں دا مقصد کوئی ٹائم پاس کرنا نہیں. اللہ فرمایا مینو قسم ہے اپنے اللہ ہومن دی انہاں قصہ دے اندر میں اللہ نے عقل مند لوگاں واسطے بہت بڑا سبق رکھا ہے. او سبق سناونن این قصے چو سبق کرن تے اس قصے دا انتخاب میں تاں کیتا ہے بے کچھ مسائل میں اپنی ماما بھیڑا واسطے عرض کرنا چاہتا ہوں. مرد حضرات تا اکثر بیانات دے اندر تشریف گھننا دے ہو دین دیاں گلہ باتاں سن دے ہو ساڑیاں ماما بھیڑا نو مسئلے سنن دا موقع کدئی کدئی نصیب تھی دے. انہاں واسطے بھی اللہ دی توفیق نال چند مسائل بیان کرنے او سنو او قصہ کیا ہے تے قصے دے اندر سبق کیا ہے. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتبذت من أهلها مكانا شرقيا. سورت دنا سورت مریم 16واں پارا تے آیت نمبر بھی 16. رب العالمین فرمیندن میرے حبیب صلی اللہ علیہ وسلم قرآن پاک وچ حضرت مریم دا ذکر خیر فرماؤ. اللہ کریم نے پورے قرآن پاک وچ سوائے حضرت مریم دے کہیں عورت دا نام نہیں چایا. الحمد شریف تو گن کے والنادسین تک پورے قرآن پاک دی تلاوت کرو کہ عورت دا نا تانوں نہیں ملنا. حضرت مریم دا نا قرآن پاک وچ تے سورت دا نام ہی سورت مریم ہے. اگر کوئی بندہ سوال کرے اللہ باقی کہ عورت دا نا کیوں نہیں چاہیا قرآن پاک وچ حضرت مریم دا نا کیوں ہے قرآن پاک وچ اوہی سوال دا جواب فرمایا وقالت نصار المسیح ابن اللہ. سورت دنا سورت التوبہ ہے. اے میرے سامنے آیت نمبر 3 کھلی ہوئی ہے. فرمایا عیسیٰ کھڑ لگے حضرت عیسیٰ علیہ السلام اللہ کریم دا بیٹا ہے. حالانکہ اللہ کریم بیٹے تو بھی پاک ہے بیٹے تو ہی پاک ہے. نال علی آیت چلنا کریم نے فرمایا ہے والمسیح ابن مریم. خبردار خبردار عیسائیو حضرت عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا نہیں حضرت عیسیٰ علیہ السلام دا بیمی مریم دا پتر ہے. عیسائیوں نو مسئلہ سمجھاون واسطے اللہ نے حضرت مریم دا نا چاہے قرآن پاک وچ. اگر عیسیٰ علیہ السلام دا ابا جان ہوندا اللہ ابے دا نا ذکر کریا قرآن پاک وچ. اللہ نے عیسیٰ علیہ السلام نو بغیر ابے دے صرف اما وچوں پیدا کیتا ہے. ساڈا ایمان ہے اللہ کر سکدا ہے. تریجا پارا تے سورت دا نال عمران فرمایا ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقہ من تراب ثم قال له کن فیکون. آیت نمبر 59 سورہ آل عمران 3 پارا. یہودی آکھن لگے
حضرت مریم دا کردار ٹھیک نہیں، بغیر خامد دے کی میں بیٹا پیدا تھی گیا سا۔ اللہ کریم نے جواب دیتے ہیں قرآن پاک وچ، حضرت عیسیٰ علیہ السلام دی مثال آدم علیہ السلام علیہ ہے۔ میں اللہ عیسیٰ علیہ السلام نو بنایا ہے جدی اما تہے، میں اللہ تاو قادر ساتا آدم علیہ السلام نو پیدا کیتم جیدہ ابا ہی کوئی نہیں اما بھی کوئی نہیں، تے جے کر میں اللہ بغیر ابے دے بغیر اما دے حضرت آدم علیہ السلام نو پیدا کر سکدا تا صرف اما بھی چون حضرت عیسیٰ علیہ السلام نو ہی پیدا کر سکدا۔ ہن مسئلے تے خیال ساریا ماما بھیڑا سنن جنہ تک میری آواز پہنچ دی پئی ہے۔ 40 نیکیاں مل سن اگر تساں دوست مریم دا نا چاہے سو جو قرآن دا لفظ ہے، قرآن پاک وچ کیری بی بی دا نا ہے مریم اچھا آکھو نا ثواب دی نیت نال اللہ راضی ہونے، قرآن دا لفظ ہے، قرآن وچ کیڑی عورت دا نا ہے مریم۔ 40 نیکیاں ملنیاں جو قرآن پاک دا لفظ ہے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم من قرأ حرفا من کتاب اللہ فلہ به حسنہ والحسنۃ بعشر امثالہا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جرا بندہ قرآن پاک دے کا حرف دی تلاوت کرے چاہ اللہ کریم ڈانے کیاں تا کر چھوڑیں دے۔ حضور صلی اللہ علیہ وسلم مثال بھی نال بیان فرمائیے، الف لام میم، اے پہلی آیات سورۃ آل عمران دی ہے۔ الف لام میم دے میں انگلی رکھی ہوئی ہے، الف لام میم آپ نے فرمایا ایک حرف نہیں، الف الگ ہے لام الگ ہے میم الگ ہے۔ الف لام میم دی تلاوت کرن والے نو اللہ 3 نیکیاں تا کر چھوڑے دے۔ جزاک اللہ جزاک اللہ اکرمک اللہ۔ توجہ میں دو، ٹائم تھوڑا ہے، مسئلے بہت سارے ہیں۔ تساں جتنے دوست تشریف فرما ہو تو کو مریم دا معنی سناواں۔ مریم دا معنی عابدۃ اللہ، اللہ دی عبادت کرنا لی ہے۔ کیڑا سونا معنی ہے، ٹی وی ڈرامے دیکھ کے اولاد دے نہ رکھیں دے ہو، ایکٹران دے نا اتے اولاد دے نا رکھیں دے ہو۔ دوست فون کریں دیں حضرت اسا بچے دا اے نا رکھے بچی دا اے نا رکھے، میں کہ عورتہ تو سنا اس نے ڈرامے دے دیا نا بھئی فلانے ایکٹر والا نہ ہوئے بھاویں مانا ہوں دا غلط کیوں نہیں، شریعت دے خلاف کیوں نہیں۔ کیڑا سونا مانا مریم دا عابدۃ اللہ، اللہ دیاں عبادتاں کرن والی ہے۔ خیال کرے حباب مریم دے 4 حرف نا، مریم آکھن والے بندے نو اللہ 40 نیکیاں تا کرے دے۔ کیری عورت دا نا ہے قرآن وچ؟ اور کیا عورت دا نا نہیں؟ کیوں؟ حضرت مریم دا اللہ نے نا چاہیا عیسائیاں نو مسئلہ سمجھاون واسطے۔ عیسیٰ علیہ السلام حضرت مریم دا بیٹا ہی وے، میں اللہ بیٹے تو پاک ہاں، تے باقی پورے قرآن جو کہ عورت دا نا کیوں نہیں؟ رب العالمین نے مسئلہ سمجھا چھوڑے۔ عورت دے جسم دا بھی پردہ ہے، عورت دی آواز دا بھی پردہ ہے، تے عورت دے نا دا بھی پردہ ہے۔ جتنے تک کوئی مجبوری نہ ہوئے عورت دے نا دا پتہ بھی غیر بندے نو نہیں ہونا چاہیے۔ ہن حالات کیا ہیں، جڑیاں ووٹاں تے اٹھیاں کھلوتیاں تے بینر لکھے کھڑوتے عورتاں دے نا دے، ہائے ہائے۔ عورت دے جسم دا پردہ ہے، آواز دا پردہ ہے، نا دا ہی پردہ ہے۔ میرا بچپن ہے اس ویلے عورتاں دے شناختی کارڈ بننے ہیں اتے فوٹو نہیں ہوندا، پاسپورٹ بننے ہیں اتے فوٹو نہیں ہوندا۔ اج المیہ سارے دور دا کہ عورتاں دے شناختی کارڈ تے پاسپورٹ بندے پین فوٹو لواونے پہ گئے، تے فوٹو چھکن واسطے دفتران دے اندر غیر محرم بندہ بیٹھے۔
ساریاں ماما بھیڑا منجن تے غیر محرم بندہ انہاں دا فوٹو بیٹھا چھکیندا ہے پاسپورٹ واسطے تے شناختی کارڈ واسطے. ٹھیک آتا بیٹھا. افسوس ہے خدا دی قسم. میں ملکی سفر کرے نا ایئرپورٹاں تے میں نہ آگو عورتاں بیٹھیاں. اگر باقی دفتراں دے اندر تے بینکاں دے اندر تے ہوائی جہاز دے ایئرپورٹاں دے اتے اتھا عورتاں بہ کے کم کر سکدی ہن تا کیا ساری ماواں بھیڑاں دے فوٹو چھکن واسطے شناختی کارڈ تے پاسپورٹ دی خاطر عورت نہیں بہ سکدی؟ المیہ خدا دی قسم ہے. شناختی کارڈ مجبوری ہے، پاسپورٹ مجبوری ہے، طلاق نامہ مجبوری ہے، نکاح نامہ مجبوری ہے. کوئی اسٹامپ لکھنا پہ گیا زمین دا عورت دے نا دا مجبوری ہے. جتنے دونی مجبوری نہ ہوئے عورت دے نا دا پتہ بھی پرے بندے نو نہیں ہونا چاہیے دا. ہون حالات کے بن گئے. قال النبی صلی اللہ علیہ وسلم رب قاسیات آریات مائلات ممیلات. تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے بہت ساریاں بیبیاں بہت ساریاں عورتاں کپڑے پا کے بھی بے لباس نظر آسن. کیا مطلب ہے؟ اتنے تنگ کپڑے انہاں پاونے پورا جسم وچوں نظر آونے. اتنے بری کپڑے جسم تے پاونے پورا جسم وچوں نظر آونے. اے کوئی معمولی جرم تے نہیں عورت واسطے تنگ کپڑے پاونا تے بری کپڑے پاونا. قال النبی صلی اللہ علیہ وسلم لا یجدن ریحہا وان ریحہا لا یوجد بمسیرت قضا وقضا. حضور صلی اللہ علیہ وسلم فرمایا ہے باریک کپڑے پا کے تنگ کپڑے پا کے اپنے جسم دی نمائش کرن والی عورتاں 500 سال پر آمن والی جنت دی خوشبو تو ہی محروم راسن. کوئی سوچ نہیں ساڑی ماما بھیڑا کو کہ اساں باریک کپڑے پائے ہوئے تے تنگ کپڑے پائے ہوئے. عورت دے جسم تے کپڑے باریک جسم وچوں نظر آندا پئی ہے نماز پڑھے نماز نہیں تھیندی. سر دے اتے دوپٹہ باریک چادر باریک سر دے وال نظر آندے پے نماز نہیں تھیونی. اور میں روڑی کھے میں تو مسئلہ سناواں حیران ہو منجو. گھر گھر فساد گھر گھر جھگڑے کنا وجہ سوچئے دوستاں. آپ صلی اللہ علیہ وسلم دی پہلی گھر والی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عرض کیتی ہے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم جیرے ویلے تواڈے کول جبرائیل فرشتہ ہوئے میں نو ضرور دسنا ہے. ٹھیک ہے. ایک نوار حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جبرائیل فرشتہ میرے کولو آ گئی. ہن سانو تا جبرائیل نظر آندا نہیں. جبرائیل تا آپ صلی اللہ علیہ وسلم نظر آندا ہے. یا اللہ نو منظور ہوئے آتا کوئی صحابی دیکھ گھنی آتا بکھری گل ہے. حضرت جبرائیل آ گیا ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جبرائیل آیا کھلوتے ہیں. حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ ناد کر لگی حضرت تساں میری جھولی دے اندر سر مبارک رکھ کے دے لیٹ پو. حضور انور صلی اللہ علیہ وسلم نے سر مبارک حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ دی جھولی دے اندر چا رکھا ہے تے عام لیٹ پین. حضرت بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ نے اپنے سر تو بوچھن لہا چھوڑے. بوچھن سریں دے ہو دوپٹہ سریں دے ہو کہ سریں دے ہو اپنی بولی چ بوچھنا چادر مسئلہ سمجھنا ہے. جس ویلے سر تو بوچھن لایا ہے سر دیوال نظر آمن لگ گئے. حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ پوچھن لگی حضرت سر تو میں چادر لہا چھوڑیے بوچھنا لہا چھوڑے.
ہون تانوں جبرائیل نظر آندا پیا یا چلا گیا؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جبریل تا چلا گیا ہے، جبریل تا غیب تھی گیا ہے۔ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے جلدی جلدی سر دے اتے پوچھنا جا رکھا ہے، سر دے وال لکا چھوڑے نا۔ حضرت ہونڈسو جبریل نظر آتا پیا کہ نہیں؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جبریل واپس والا ہے۔ بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ نہ کھڑ لگی، واقعی اللہ دا بھیجا ہویا رحمت دا فرشتہ جبریل ہے۔ کیوں؟ جے عورت دے سر تو دوپٹہ دے بوچھنا لے ونجے اتھا رحمت دے فرشتے نہیں آندے ہوندے۔ میں سر تو بوچھنا لایا ہے، جبریل واپس چلا گیا ہے، بوچھنا کیتا ہے تاں جبریل واپس والا ہے۔ مسئلہ سمجھ آ گیا ہے، گھر دے اندر عورت دے سر تو بوچھنا ہٹ گیا ہے، عورت دے سر دے تو چادر ہٹ گئی ہے، اتھا گھر دے اندر رحمت دے فرشتے نہیں آمنے، گھر دے اندر امن تے سکون کی میرا سی۔ پرواہ ہی نہیں ماما بھیڑا نو۔ آیت سنو 18واں پارہ تے سورت دنا سورت النور، یہ میرے سامنے رب العالمین دلا رہے کتاب۔ فرمایا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ۔ یہ پہلی سطر ہے، قرآن پاک دیکھنا ہی ثواب ہے۔ یہ حوالہ ہے آیت نمبر 31۔ آیت سمجھاما لگا میں روڑی خیر۔ اللہ کریم فرمینے وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ۔ مسلمان عورت نو چاہیے، مسلمان بی بی نو چاہیے اپنے ویڑے دے اندر کم کار ودی کریں دی ہوئے، چھاڑو ڈیونے بہاری ڈیونی پہ گئی ہے، برتن دھونے پہ گئے، بچہ نو نوانا پہ گئی ہے اپنے ویڑے وچ۔ وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ۔ حالانکہ اپنے گھر ابا ہے، بھائی ہے، پتر ہے، خامد ہے، جنہ دو پردہ نہیں عورت دا شریعت وچ اے تا محرم بندے ہن۔ فرمایا خیال کرے مسلمان بی بی اپنے ویڑے تے اپنی چار دیواری وچ جس ویلے کم کار کریں دی ودیوں میں اپنی وڈی چادر عَلَىٰ جُيُوبِهِنَّ اپنے سینے دے اتے کج کے رکھیں۔ اپنے گھر دے اندر محرم بندے دے سامنے بھی تیرا سینہ کھلا ہویا نہیں ہونا چاہیے۔ آئے سمجھ آئیے؟ ہاں نہ ہی نہیں بے کریں دے۔ تساں کیوں ناراض سی دے پہ ہو؟ ساڑیا ماما بھیڑا ناراض سی میں نہ انہا مسئلہ دے، تساں کیوں خفا بیٹھے ہو؟ گریبان لکا ہویا ہونا چاہیے۔ اے باہر دا مسئلہ بیٹھا بیان کرے نا کہ گھر دا چپ کر بیٹھے ہو گھر دا۔ وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ اپنے سینے دے گریبان نو کج کے رکھے محرم بندہ دے سامنے، جنہ نال شریعت اج نکاح حرام ہے، ابا ہے، خامد ہے، پتر ہے، بھائی ہے، اپنے گریبان تے سینے نو وڈی چادر نال عورت گھر دے اندر کج کے رکھے۔ یہ آیت ہے، اللہ فرمائے گھر اچ کج کے رکھے، اے لو کرن ویندیاں تے انچا کرنیاں۔ یہ ہن گل تو کو سمجھ نہیں آئی، اور میں کو طریقہ تا پورا نہیں آندا، انہیں میں کچھ نیڑے لگ گیا ہاں۔ چپ کر بیٹھے ہو یہ کرے نہیں اکا میں نو طریقہ آندا نہیں، بہرحال کچھ میں کوشش تا کی تھی بس نیڑے لگ ونجا۔ ہائے ہائے ہن جس ویلے باہر نکل سے نا برقع کیتا ہوا ہے، اچھا برقع کیتا ہوا ہے نا
تے منہ تو کپڑا اتارا ہویا نے، منہ تے کپڑا نہیں، باقی برقع ہے پیا، غیر مرد ودن بازار چے کام کار یہ وہ، تے جس ویلے ویکھن جو ابا سامنے آ گئے منہ چا لکایا، او جس تو لکاونا ہائی اس تو لکایا نہیں سمجھ آئی، یہ گل نہیں سمجھ آئی۔ بساری ودے نا منہ تو کپڑا اترا ہوا ہے، شاپنگ ودیاں کریں دیاں، اچھا تے اگو بھائی آگے بھائی تو دا پردہ ہائی کونا، جس تو کونی پردہ اس تو کریں دیاں پئین تے جس تو کرنا ہائی۔ گلاں تا سچیاں نا، تو صحیح اکسو سادہ کو کون آنڈ سے دے، آپ آنڈ سے دے ہو، ہائے ہائے۔ تے دوجا گھر دا مسئلہ عورت واسطے فرمایا وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ۔ یہ آیت سورۃ النور دی 31 نمبر۔ اپنے ویڑے تے چار دیواری دے اندر ٹر دے ویلے زور نال زمین دے قدم نہ رکھیں، متاں تیرے پیرا لے زیور دی آواز گھر تو بار پرایا بندہ نہ سن گنے۔ ہائے قرآن، ساڑیاں ماما بھیڑا دے سرہ تو پردے تے بوچھنے تے چادرہ لہ گئی ہیں، دعویٰ مسلمانی تے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا ہے، صحابہ کرام دی جماعت گھنوانیا تے بنی تے قبیلے آلے بت دی پوجا کریں دن ونج کے بت نو ٹوٹے ڈوڑے کر رہو۔ صحابہ کرام دی جماعت پہنچیے، بت دے ٹوٹے ڈوڑے کیتے نے، انہاں قبیلے دے لوگاں مسامت کیتی ہے، 200 بندے گرفتار کر کے صحابہ کرام مدینہ طیبہ دے اندر گھن کے ہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ویکھے ایک نوجوان لڑکی ہے تے سر دے اتے بوچھنا تے چادر نہیں، سر دے وال نظرہ دے پہنے سے۔ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے اپنی شان دے مقام تے رتبے والی چادر صحابی نو دے کے فرمایا ہے، ای میری چادر نالی نوجوان بچی دا سر چاکاج۔ صحابی حیران تھی گئے، ہازار داؤ کا طیب وَإِنَّهَا لَمُشْرِكَا۔ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم ہوتا کافر دی تھیے، شرک کرن والے دی تھیے، تو اپنی پاک چادر دے دے پہ او سر کجن واسطے۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا میری چادر نانو دا سر کج، دھیوں دیئے توڑے کافر دی کیوں نہ ہوئے۔ میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم کہ غیر مسلم کافر دی تھی دا بھی سر بغیر بوچھن دے چادر دے برداشت نہ کر سکدا۔ جب آپ دی چادر نال سر کجا گیا تڑا پٹھئے، آکھن لگی اللہ دے محبوب حاتم تائی دی دھیاں۔ اچھا او بڑا سخی مرد، بڑا سخی جوان، ہائی عیسائی، بڑا مہمان نواز، غریبہ مسکینہ دا خیال رکھن والا، آکھن لگی اللہ دے محبوب جرا میرا بھائی ادیب نے حاتم او اس معاملے دے اندر میں نو چھوڑ کے ملک شام والے پاسے نس گیا ہے، 200 قیدیاں دے نال میں گرفتار تھی گیا گئیاں، میرے تے رحم کرو، احسان کرو، میں نو آزاد کر چھوڑو۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے واقعی تیرا ابا غریبہ دا غمخوار ہے، بیوہ دے مسکینہ دا خدمتگار ہے۔ صحابہ کرام نو فرمایا نے اس نو ون کے اپنے علاقے دے اندر چھوڑاؤ، تیرا ابا غیر مسلم تھی کہ کمزوراں تے احسان کرے دا ہے، تے میں آمنہ دلال سارے نبیاں دا امام ہو کے تیرے دے احسان کی میں نہ کران۔ چھوڑو اس نو۔ صحابہ کرام دی جماعت نال گئیے تے جیر ویلے اندے علاقے دے اندر پہنچے، بھائی واپس آ گیا، چھت دے اتے چڑھ کھلوتے
تیر کمان دے اندر پا کے تے چھکے آکھن لگے میری بھین میرے ویڑے دے اندر قدم نہ رکھیں. آکھن لگی کیوں؟ صفا نہیں دا نہ ہی. کیوں بھائی؟ یہ تیری وراثت ہے تے میری نہیں، تیرا حصہ ہے تے میرا حصہ نہیں، میرا بھی تو حق بن دیں ویڑے تے چار دیواری وچا. تیر کمان دے اندر پا گیا کھن لگے تو غیر محرم بندہ نال سفر کر کے آئی، پتہ نہیں تیری عزت بھی محفوظ رہی ہونی ہے کہ نہیں. پھیڑ تڑپ گیا کھن لگی تیر کمان چا سٹ تلے چھتو لے آ. مینو عیسیٰ علیہ السلام دے رب دی قسم ہے، عیسائی مذہب رکھنا لی ہے، عیسیٰ علیہ السلام دے رب دی مینو سوئے میری عزت تیرے ویڑے دے اندر اتنی محفوظ نہیں جتنی میری عزت آمنہ دلال دے صحابہ محفوظ رہیے. قربان ونیا تو آتے عزت محفوظ رہی ہونی ہے کہ نہیں؟ رب عیسیٰ دی مینو قسم ہے سارے رستے دے اندر تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے نظران چاہ کے ہی مینو نہیں ویکھا. حیران ہو گیا. تلے اترے حدیث پاکی چاہے بھیڑا کھن لگی سا پانچ آپ صلی اللہ علیہ وسلم دی خدماتی چا عدیب نے حاتم آئے تا عیسائی تے جس ویلے آمنی محفل بے کے آم صلی اللہ علیہ وسلم دا کردار تے تعلیم ویکھیے، آمنہ دلال دی زندگی دی انداز ویکھے، واپس ڈھونن لگے حضرت خالی نہیں بلنا خالی نہیں جامنا. آیا ہم تا عیسائی ہم مینو کلمہ پڑھا کہ اپنا غلام بنا چھوڑو. اسلام تا کردار نال پھیلے. اسا اس محبوب صلی اللہ علیہ وسلم نے نام لیوا ہے وہ مشفق جو غیروں کو اپنا بنا لے، وہ قائد جو بھولوں کو رستہ بتا دے، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی جیتا جو سر لینے آئے. یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھائے جاؤ اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی. مسلمان ماما بھیڑا دے سر تو کپڑے اتر گئے. عورت دے جسم دا ہی پردہ ہے، آواز دا بھی پردہ ہے تے نام دا بھی پردہ ہے. شریعت دا مسئلہ یہ ہے عورت نماز پڑھ دی پئیے گھر وچ، فجر دی نماز دے میں مثال دیون لگا تے اچھی آواز نال نماز دی قرآن دی تلاوت چنگی دیس الحمدللہ رب العالمین اچھی آواز نال، قل واللہ شریف اچھی آواز نال، تے عورت دی نماز علی تلاوت دی آواز گھر تو باہر کہیں پرائے بندے سن ہی دیئے تا عورت دی نماز ترٹ گئیے. حاجیہ عمرہ کرنے دی پئیے عورت اچھی آواز نہ لگ سی لبیک اللہم لبیک تا ثواب نہیں گناہ ہے. عورت نے جھکی آواز نہ لگنے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. حج دا مہینہ آگیا ہے، 9ویں دی فجر کو گھن کے 13ویں دی دیگر تک جس ویلے فرد نماز دا سلام پھرے مرد نے اچھی آواز نہ لکھنا ہوندہ ہے، بھاویں جماعت دی نماز ہے یا کلی فرد نماز مرد پڑھدا بھی ہے، سلام پھیر کے آکھے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد. تے عورت جس ویلے فرد نماز دا سلام پھیرے اس موقع تے اچھی آواز نال اللہ اکبر آکھن دی اجازت نہیں. ایسا آکھے ہن انصاف تا کرو چاہ
دیکھنا شریعت منن والے ساتھی اچا دسے سن اچھی آواز نال عورت نماز وچ قرآن پڑھ سکتی ہے ہاں نہ تا کرو اچھی آواز نال لبیک آکھ سکتی ہے اچھی آواز نال اللہ اکبر آکھ سکتی ہے گانے گاوے پئی پورا محلہ سنے پیا اللہ دی لعنت وسے پئی یہ خیر ہے ہائے ہائے مسئلہ سنو آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ایک مئی آ گئی ہے ام سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگی اللہ دے محبوب میں تواڈے پچھو مسجد نبوی وچ جماعت نال نماز پڑھنا چاہندیاں سب تو آخر دے کھلوے ساں آپ صلی اللہ علیہ وسلم دے پچھو نماز مسجد نبوی شریف وچ جتا ایک نماز بندہ پڑھے 5000 نمازاں دا ثواب ہے تے دوجی روایت وچ ایک نماز بندہ پڑھے 50000 نمازاں دا ثواب ہے تے جماعت نال پڑھے 27 گنا زیادہ 13.5 لاکھ نمازاں دا ثواب ہے وضو اپنی رہائش والی جا تو بندہ کر کے آوے 50 گنا زیادہ نمازاں دا ثواب ہے تے حضور صلی اللہ علیہ وسلم دے پچھو نماز عقیدہ سارے دل دے اندر اے تے رکھنا بھی ہے حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے نال دا امام نہ اللہ بنائے نہ قیامت تونی بنا بنائے عقیدہ سارا اے آ گیا جس کا نہیں ہے کوئی ثانی وہ رسول دین فطرت پر ہے جس کی حکمرانی وہ رسول جس کا ہر تیور ہے حکم آسمانی وہ رسول موت کو جس نے بنایا زندگانی وہ رسول محفل صفاقیو وحشت کو برہم کر دیا جس نے خونہ شام تلواروں کو مرہم کر دیا آپ دے پچھو حضور انور صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی ام سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ جیری نماز تو اپنے گھر دے ویڑے دے اندر پڑھ سے سہن دے اندر نماز پڑھ سے اللہ میں نے پچھو نماز پڑھن نالوں تینوں گھر دے سہنی نماز پڑھن دا زیادہ ثواب عطا کرے سی تے جیری نماز تو اپنے گھر دے برامدے دے اندر پڑھ سے اللہ کریم سہن دی نماز نالوں برامدے دی نماز دا ثواب زیادہ عطا کرے سی تے اندر کونے دے اندر لک چھپ کے جری نماز پڑھ سے اللہ سین دے برام دے نالوں زیادہ دینوں نماز دا ثواب عطا کرے سی مسئلہ سن دے بیٹھے ہو حج تے بہنے لوگ عمرے تے کھارنیا عورتہ نالی چھکی ودن انہاں کو مسجد نبی شریف والے پاسے کہ جماعت نال تو کو نماز پڑھاونی ہے عورت دی نماز تا اپنی رہائش کا زیادہ افضل ہے یہ گل ہم تو کو سمجھ نہیں آئی بڑھڑی ہے ضعیف العمر ہے ٹور نہیں سکتی ویل چیئر تے بلھا کے بنجنے تک مسجد نبی گھنونے جماعت دی نماز پڑھاونی ہے عورت دی نماز تا رہائش کا زیادہ افضل ہے چپ کر بیٹھو میرے خالے حیران تھے بیٹھو ایک کیرا مسئلہ ہے بیٹھے ہو یا تو آنکھوں چا مسئلے دا پتہ کو نہیں ہون لگا ہے ٹھیک ہے اس چیز کہہ رہا ہوئے اتراد انسان ہے علم تو ہویا سمندر آپ صلی اللہ علیہ وسلم نے ام سعدیہ نو اپنے پیچھے جماعت نال مسجد نبی دے اندر نماز پڑھن دی اجازت نہیں دیتی عورت دی نماز اپنے گھر دے اندر زیادہ افضل ہے مسئلہ حل ہو گیا آگے چلا ہن ہاں نہ کون کرے سی ساتھی لیکن حدیث پاک منن والے میں کو دسو آپ نے بی بی ام سعدیہ نو
میرے دیکھ کے جواب دے بڑے اچھا آپ صلی اللہ علیہ وسلم ام سعدیہ بی بی کو اپنے پچھو مسجد نبوی چ آ کے جماعت نال نماز پڑھن دی اجازت دیتی تے عورت نو قبرستان ون کے قبر دی زیارت دی اجازت کیویں ہو سکدی ہے قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ زائرات القبور حضور صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جڑیاں عورتاں قبراں دی زیارتاں دے ویندیاں انہاں عورتاں تے اللہ کریم لعنت نازل کرے دے میں دوستاں نو حدیث پاک سنینا ہوں حضور صلی اللہ علیہ وسلم نماز پڑھ کے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ دے گھر چلے گئے حضرت فاطمہ گھر کوئی نہیں آپ صلی اللہ علیہ وسلم انتظار پہ کریں حضرت فاطمہ دا لازا گزرے تھے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ دی پئیے قال النبی صلی اللہ علیہ وسلم من این جیتے حدیث دے لفظ بیٹی کیرے پاسے گئیاں میں کتھا گئیاں میں سبق روک چھوڑم آپ صلی اللہ علیہ وسلم فرمایا دو بد نصیب بندے اے جین جرے 500 سال دے سفر دعاون والی جنت دی خوشبو تو ہی محروم راسن نمبری گل بخیل جرا بندہ اللہ دے نا تے خرچ نہیں کریں دا اللہ دے نا تے نہیں دیں دا اے بندہ بھی جنت دی خوشبو تو محروم راسی تے نمبر 2 دیوس صحابہ پوچھا حضرت دیوس کون ہوں دے آپ نے فرمایا جس نو اپنی عزت تے غیرت نہیں آندی میری دھی بھین کیرے پاسے آندی پئیے کیرے پاسے میں دی پئیے میرے گھر کون آندا پیے کون میں دا پیے جس نو اپنی عزت تے غیرت نہیں آندی اے جے بندے جنت دی خوشبو تو ہی محروم رامنے سارے پنجاب دے حالات ہی نا ہوں تو چلو نواں دور جدید آ گیا ہے پہلے گھران دیاں 4 دیواریاں ہی کونن سن دے بیٹھے ہو میں کو غلط آتا بیٹھا ہوں تک سانو پنجاب ہی مکان نظر آ دے پہن کمرے کھلوتے ہیں مٹھو 4 دیواری کو نہیں واہ بھائی واہ جین دی مرضی آوے آندہ پیے تے رستہ بڑے ہی کھڑوتے تے لنگھا میں دے کیوں بھائی آج مسئلے کوڑے تھی گئے آج مسئلے کوڑے تھی گئے آج تو سا اکا راضی نہ تھی سو میرے تھے مڈو گھر دی 4 دیواری کو نہیں واہ بھائی واہ بیٹی کتھا گئیاں میں کیرے پاسے گئیاں میں آپ سے سلام سوال کیتا حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ نے جواب دیتے ابا جی نال میرے گوانڈ وچ نال میرے پڑوس وچ بندہ فوت تھی گیا ہے اون دے گھر وارثاں دے کول افسوس کرن واسطے گئی ہم تعزیت تسلی واسطے گئی ہم رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا بیٹی یہ دسا مرن والے بندے دی قبر دی زیارت تے نویں گئی اے اہل بیت دی سیرت حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ نے جواب دیتے نہیں ابا جی میں مرن والے دی قبر دی زیارت تے کوئی نم گئی میں تاؤں دے گھر بھی گئی ہم وارثاں دے کول افسوس کرن واسطے میں نو آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک یاد ہے لعن اللہ زائرات القبور والمتخذین علیہ المساجد والسرج آپ نے فرمایا اللہ دی لعنت انہاں عورتاں تے جڑی قبراں دی زیارتاں دے ویندیاں نا جڑے قبراں تے دیوے ونج بلیندے انہاں تے بھی اللہ دی لعنت جڑے قبراں دے سجدے ون کریں نا انہاں تے بھی اللہ لعنت نازل کریں دے میں کیویں قبر دے ون سکدی ہاں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بیٹی پہلے دے لعنت علی گل سنی ہوئی ہے جڑی عورتاں قبراں دی زیارتاں دے ویندے انہاں تے اللہ دی لعنت اج دوجا فرمان میرا سن گے نا جے کر تو حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا مرن والے دی قبر دی زیارت تے گئی ہوندی
لم تری رائحت الجنہ قبر دی زیارت کرن دی وجہ تو تینو جنت دی خوشبو بھی نصیب نہ ہوئے ہاں ساڑیاں ماما بھینا دا کے بنسی قبرہ تے ڈھیر لگا پہ عورتیں ہی جمن بس ہائے ہائے مہربانی کرو ساڑی ماما بھیڑا نو ون کے مسئلہ سناؤ عورت واسطے مسئلہ ہے قبر دی زیارت تے ونجے تا اللہ دی لعنت نازل تھی دیئے کوئی فوت تھی گئی ابا ہے بھرا ہے عورت گھر بہ کے ان دے واسطے بخشے دی دعا کرے عورت دے جسم دائی پردے اچھا ناخن پالش والا مسئلہ یاد آیا عورت نے ناخن پالش لئی ہوئی ہے سارے نواں تے نہیں باویں اپنی ڈھا انگلیاں وچوں ہک انگلی دے ناخن دے اتے ناخن پالش لئی ہے باقی تا باقی رہ گئے ذرا جی ناخن پالش لنگی ہوئی ہے وضو کرے وضو نہیں تھیندا غسل کرے غسل نہیں تھیندا ناخن پالش لگن دی وجہ تو ایدہ جسم ناپاک ہے جسم پلیتے جرے ویلے جسم پلیتے قرآن نو ہتھ نہیں لا سکدی قرآن پاک دی تلاوت نہیں کر سکدی نماز ادا نہیں کر سکدی بیت اللہ شریف دے سامنے نہیں من سکدی طواف واسطے اللہ دے گھر دے اندر قدم نہیں رکھ سکدی ناخن پالش لگی ہوئی ہے فوت تھی گئی ہے انہوں غسل نکتا گیا ہے غسل نہیں ہویا ایدہ جسم ناپاک ہے اے میت ناپاک جسم والی ہے ایدہ جنازہ پڑھنا بھی جائز نہیں اچھا دسو مسئلہ چھوٹے کے بڑا چپ کر بیٹھے والا راضیوں نے ان ساکو حق نہیں بندا سانو فکر کرنی چاہی دی اپنی ماما بھینا دی تے جیرے لوگ مستریاں دا کم کریں دے ہو نا موٹر سیکلاں دا تے گڈیاں دا تے کاراں دا تے ٹرکاں دا وہی مسئلہ سن ہنو ایو مسئلہ ہی نے عورت آلا مبلیل لگا ہویا ہے پینٹ دا بندہ کم کرنا لے رنگ روپ دا پینٹ لگ گیا ہے بندہ جتنے توڑی جسم تو پینٹ آلے دھبے نہ لاوے غسل نہیں تھیندا وضو نہیں تھیندا این بندے دا جسم بھی پاک نہیں سن دے بیٹھے ہو مسئلہ ہاں خالی مردہ واسطے مسئلہ عورتہ واسطے مسئلہ مردہ واسطے نہیں اسا دین سکھانی خدا دی قسم ہے ہر شے سکھن دا ٹائم ہے دین سکھن دا کوئی ٹائم نہیں مستری صاحب جرے کپڑے کالے پئی کھڑوتے ہیں داغ لگے ہیں سارا مبلیل تے تیل ویٹا ہوئے بدبو آندھی پئیے اگر انہاں کپڑا نال نماز پڑھے نماز دا ثواب نہیں تھیندا آج اکا تو سارازی کو نہ تھی سو نہیں نہیں آج کم بہوں قرآن رکھم ہولا رکھا واہ بھائی واہ اگلا نماز پڑھدا پہ مبلیل والے کالے سیاہ کپڑے ہی نا تے مسجد گیا کھڑو تے نماز پڑھدا پہ ان دی نماز دا ثواب نہیں اب یہ ملدا تے میں مسئلہ نہ دسا واہ بھائی واہ سورۃ الاعراف دے لفظ فرمایا خذو زینتکم من دا کل مسجدین میں مسئلہ کیتم قرآنی چھے آیت نمبر 31 سورۃ الاعراف دے 8واں پارا فرمایا جس ویلے اللہ دے در تے سجدہ کرن واسطے آہو زیب و زینت کر کے کرو یہ حوالہ ہے کپڑے چنگے ہوئن ستھرے ہوئن صاف ہوئن شریعت دا مسئلہ ہے پیاس کھا کے لہسن تے تھوم کھا کے مسجد اندر آمن دی اجازت نہیں کیونکہ رحمت دے فرشتے بدبو تو دور تھی میں نے انہیں نا تے جنہ میلے کپڑے وچوں مبلیل تے کالگ لگی ہوئی ہے پسینے دی بدبوان دی پئیے مسجد دے اندر بندہ آیا ہے بدبو دی وجہ تو رحمت دے فرشتے مسجد دی چوں نکل گئے قرآن ہے کھولی بیٹھا سبق تے آؤ عورت دے نا دائی پردے جسم دائی پردے تے آواز دائی پردے 22 سپارہ
سورت دنا سورت الاحزاب رب العالمین فرمینے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی گھر والیو وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ۔ پہلا صفحہ آیت نمبر 33 باویں پارہ۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی گھر والیو اپنے گھر دے اندر رہی کرو، بغیر مجبوری دے گھر تو باہر عورت نو قدم رکھن دی اجازت نہیں۔ ہسپتال ونجنا پہ گیا ہے، مجبوری ہے۔ خوشی غمی تے ونجنا پہ گیا ہے، مجبوری ہے۔ موت فوت تے ونجنا پہ گیا ہے، مجبوری ہے۔ جتنے توڑی مجبوری نہ ہوئے عورت نو گھر تو باہر قدم رکھن دی اجازت نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیری عورت خامہ دی اجازت تو بغیر گھر تو باہر نکل دیے جتنے تک واپس وال کے ناوے گھر وچ اللہ دے سارے فرشتے نے مہیتے لانتا بھیجیں دے رہن۔ شریعت دا مسئلہ مجبوری ہوئے باہر نکلے تے جریاں بازاری شاپنگ ودیاں کریں دیں انہ دی کیری مجبوری ہے۔ چپ کر بیٹھے ہو۔ اصل توڑا گھدہ ہویا سودا انہوں کو پسند نہیں آنا۔ میں آپ گھنا سا تو وڈا سیانے آپ گھلے نے ماشاءاللہ میں کڑا نہیں آدھی تو آپ کپڑا گھد دیا جتی آپ پسند کی تیا۔ آج مسئلے بڑے کوڑے ان شریعت دے ہائے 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 اچھی آمین آکھے اللہ عمل دی توفیق عطا کرے، آمین آکھو۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم تے بھی حوالہ باوی سپارے دے پہلے صفحے دا سنائی ونیا فرمایا فَلَا تَخْزَانَ بِالْقَوْلِ فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ وَقُلْنَ قَوْلًا مَّعْرُوفًا۔ آیت نمبر 32 دروازے دے کوئی پرایا بندہ آگیا ہے، گھر دے اندر مرد کوئی نہیں، ابا نہیں، بھائی نہیں، بیٹا پتر نہیں، کم کاروا سے زمینہ تے گئے ہوئے نا، ابے نال ملاقات کرنے والا بندہ آگیا ہے، بھائی نو ملنا چاہتا ہے، گھر دے اندر کوئی مرد نہیں۔ اللہ فرمائے دے مسلمان بی بی دروازے دیاں والے پرائے بندے نال نرم نرم لیجے نال گل نہ کریں، سخت لیجے نال گل کریں۔ اللہ کیوں فرمایا فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ، مطلب دروازے تے آمن والے پرے بندے نال تے مٹھے مٹھے لیجے گل کی تھی اون دے دل وچ برا خیال پیدا نہ ہو ونجے۔ اللہ کیویں گل کراں اکھے قُلْنَا قَوْلًا مَّعْرُوفًا، شریعت مطابق مختصر جواب دے، سخت لیجے وچ لمبی گل بھی نہ کرے۔ متا دیکھنا لے نال والے پڑوسیاں نو شک پہ ونجے اے پرایا بندہ اتنی دیر دا کیوں دروازے تے کھلوتا ہے۔ سخت لیجے بھائی ابا کو نہیں بیٹھا گھر چلا ون، پتر گھر کوئی نہیں ہوں چلا من فلانے ٹائم واسی چکر لاویں دروازے تے نہیں کھلو منا، سخت لے جے ساڈیاں گھر والی آدھیں بھرا تو لنگھا میں تے کو لسی بنا دے دیا، بھرا لنگھا تو اچھا خیر اوہی آویں دے چلے تے جنو بھیڑ بیٹھی پھاپو بیٹھی باقی خیر اوہی نال چلے چاہ کے بہ گئے۔ ہائے ہائے شریعت کے پاسے سا کو گھن مہینہ چاندی آئی اساں کے کیتی کھلوتے ہیں۔ شریعت دا مسئلہ ہے شک علی جگت ہوئی بچنا چاہیے۔ آپ صلی اللہ علیہ وسلم اعتکاف بیٹھے ہوئے مسجد نبوی
نبوی شریف وچ رات دا ٹائم ہے، رمضان شریف دا مہینہ ہے، قربان ونجا تے آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والی بی بی صفیہ رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر آ گئی ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال کوئی ضروری گل کرنی ہاسا، آپ صلی اللہ علیہ وسلم گھر والی نال گل بات کرے دے جس ویلے وہ ٹرن لگیے آمی نال ٹر پہ مسجد سہن دے اندر کھلوتے نا، آپ اپنی گھر والی نال گل بات کرے دے کھلوتے نا، اللہ دی شان نال رستہ جو ہے دو صحابی گزرے، ادھی رات دا ٹائم ہے، آپ صلی اللہ علیہ وسلم کے عورت نال گلاں کرے دے کھلوتے نا مسجد نبوی وچ، دوہان منہ پاسے دے پھیرے چا تیز قدمہ نال چل پے، قال النبی صلی اللہ علیہ وسلم الا رسلکما، آپ نے فرمایا دوہائیں کھلو ونجو، اگے نہیں مہینہ دونوں صحابی کھلو گئے۔ ہن جملہ سنا وا، سبحان اللہ کھن واسطے تیار ہوئے، بخل نہ کرے، ایمان تازہ تھی وے، دوہائیں کھلو ونجو اگا نہیں منجنا۔ جس ویلے دوے صحابی کھلو گئے رستے وچ، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا جڑی عورت نال میں گلاں کرے دا کھلوتا رات دے ٹائم مسجد وچ میری اپنی بیوی ہے، ہکا بکا رہ گئے دوے صحابی، حضرت حسین گل سانو کیوں سنائیے؟ آپ نے فرمایا اس واسطے تانوں میں اے گل سنائیے، ساری تواڈی بولی ہے اے نکھیڑا میں اس واسطے کیتا ہے، نکھیڑا اے نکھیڑا میں اس واسطے کیتا ہے، اسے مقام تے کھلو کے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ان الشیطان یجری من الانسان مجرى الدم، شیطان بندے دے اندر ہی میں چل دے جی میں بندے دا خون چل دا ہوں دے، متا تارے دل جو وسوسہ ونجے ہا، حضور پتہ نہیں کیری عورت نال گلاں کرے دے پیان تے میرے بارے دل جو غلط خیال آیا نہیں تے ایمان کیا نہیں، قربان ونجا حضور دے کردار تو۔ ہون اپنی اماں بھیڑا واسطے میں مسئلہ سنا من لگا، ساری اماں بھیڑا سنن، گھر دے اندر مہمان آ گیا ہے، سمجھو متا اسا مرد خوش بیٹھے ہوا، مہمان آئے میں چاہ پی لئیے، مہمان آئے میں روٹی کھوئیے، مہمان آئے میں مرغی تیار کرئیے، دسترخوان سجائے، ہاتھ دھوئیں، مہمان دی خدمت کی دیئے۔ حضور انور صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جیرا میزبان مہمان دی خدمت کرے، کھانا کھواوے، میں مثال دینا، پانی پیواوے، روٹی کھواوے، حضور انور صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جی میں میزبان نو پورا ثواب مل دے جیری اون دی گھر والی نے کھانا تیار کیتا ہے، اس گھر والی نو اللہ مرد برابر پورا ثواب عطا کرے دے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم من سعادت ابن آدم المرد صالحہ، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا مردی خوش نصیبی ہے کہ بندے دی بیوی نیک ہوئے، زمینہ بہوئی نے خوش نصیبی ہے، جائیداد بہوئی اے خوش نصیبی ہے، واہ بھائی واہ۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا مردی خوش نصیبی ہے بندے دی بیوی نیک ہوئے۔ حدیث پاک بھی چاہے ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ اپنی شان دے مطابق مسکرا پوندے، حضرت او کی میں فرمایا جس ویلے رات دے ٹائم بیوی اٹھ دیئے تہجد دی نماز پڑھن واسطے، تہجد دی نماز پڑھ کے خامد نو بھی اٹھایا عیسیٰ میں تا اللہ نو یاد کر چھوڑے تو بھی اللہ نو یاد کرے ہاچا، بیوی نے خامد نو اٹھایا ہے یا خامد اٹھے تے بیوی نو یا کھس تو بھی دو چار رکعتاں تہجدیاں پڑھ گنے ہاں، انہاں دا اے نیکی اللہ تامن دے کے اللہ نو اپنی شان دے مطابق مسکرا مناویں دے۔ سب تو بڑی ہمدردی تا اے ہے نا دین علی،
قال النبی صلی اللہ علیہ وسلم المرأة إذا سلت خمسها وصامت شعرها وأحسنت فرجها وأطاعت بالها فلتدخل من أي أبواب الجنة شاءت. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیری مسلمان بی بی 5 ٹائم دی نماز پابندی نال پڑھے. ہن تو حالات ہی نہیں رہے. ہائے ہائے، گھر گھر جھگڑے فساد، اللہ دے سجدے چھوڑے سے اللہ دی رحمت منہ موڑ گئی ہے. دوستانو سنے نا انہا مثال، حضرت موسیٰ علیہ السلام دی خدمت دے اندر مائی حاضر ہوئی، ڈر دی ہوئی، کم دی ہوئی، حضرت ایک غلطی دے گناہ میرے کل ہو گیا ہے، تسا میرے واسطے دعا فرماؤ چاہ اللہ میرا گناہ معاف کر چھوڑے. حضرت موسیٰ علیہ السلام فرمایا کیڑا گناہ کیتا ہی؟ کیوں؟ سوائے انبیاء علیہ السلام دے کوئی بندہ گناہ تو پاک نہیں. جاگو میں ایک جملہ سنا مڑے، جتنے بھی اللہ نے پیغمبر بھیجے اللہ آپ تعداد جان دے. میری 4 انگلیاں لکھا ہے، سارے دوست اللہ نہیں لکھنا، 4 انگلیاں. 4 ایسیاں چیزاں ہی نا جنہوں اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندہ. چیئرمین صاحب کتنا بیٹھے نا؟ 4 چیزاں بس وہ کنا ای واسطے میں متوجہ کیتا ہے. 4 چیزاں اللہ کریم دیاں صفتاں کتنیاں ہی نا اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندہ. نمبر 2، اللہ دے فرشتے کتنے ہی نا اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندہ. اللہ انسانہ دی ہدایت واسطے کتنیاں کتاباں نازل کیتیاں، کتاباں دی گنتی بھی اللہ تو بغیر کوئی نہیں جاندہ. 4 کتاباں مشہور ہیں، تورات شریف، انجیل شریف، زبور شریف، قرآن پاک. ایتا 4 مشہور کتاباں ہیں. کل کتنیاں کتاباں اللہ نے بھیجیاں اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندہ. اللہ دیاں صفتاں 1، اللہ دے فرشتے 2، تے اللہ دیاں کتاباں 3، تے نمبر 4 انسانہ دی رہنمائی واسطے اللہ نے کتنے پیغمبر بھیجے نا. نبیاں دی تعداد بھی اللہ تو بغیر کوئی نہیں جاندہ. ای واسطے علماء جس ویلے ذکر کریں نا 1,24,000، خیال کریں میرے لکھے 1,24,000 نال اے لفظ ضرورت دن یا کم و بیش صحیح تعداد پیغمبرہ دی بھی کوئی نہیں جاندہ. 4 چیزاں آپ صلی اللہ علیہ وسلم تے جتنے بھی اللہ پیغمبر بھیجے نا ساری کائنات انسانہ وچوں صرف پیغمبر معصوم ہو دے. معصوم دا مطلب وڈے گناہاں تو بھی پاک، چھوٹے گناہاں تو بھی پاک. معصوم دا مطلب گناہ کرنا دا بات دی گل ہے. اللہ پیغمبر دے دل وچ گناہ دا ارادہ ہی پیدا نہیں تھی منڈے دا. میرے دعوے تے ہور کیتا وے واہ سن دے رہاں دیو، میں دلیل سننا. دعویٰ ایک ہی تم اللہ پیغمبر دے دل چ گناہ دا خیال ہی نہیں آمنڈے دا. دلیل قرآن چھے 12واں سپارہ سورت دنا سورت یوسف فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا غَرَّا بُرْحَانَ رَبِّهِ. اے میرے سامنے سورت یوسف کھلی ہوئی ہے، آیت نمبر 24. اللہ دیاں کروڑا رامتا ہوئے نا. رئیس المفسرین سند المحدثین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ بچنا والے کیویں عجیب انداز نال مقام سمجھایا نے. اللہ فرمائے دے وَلَقَدْ حَمَّتْ بِهِ زلیخا پکا گناہ دا ارادہ کر چھوڑا ہے تے وَحَمَّ بِهَا لَوْلَا أَرَّا بُرْحَانَ رَبِّهِ. حضرت یوسف علیہ السلام چونکہ نبی آئی اس واسطے حضرت یوسف نے غلط کم دا ارادہ بھی نہیں کیتا. پیغمبر دا دل گناہ دے ارادے تو اللہ پاک رکھے دے.
ہوں خیال کرے جڑا جملہ سناونا، آپ صلی اللہ علیہ وسلم دا لقب خاتم المعصومین، سمجھو تا عقیدے دا مسئلہ ہے، خاتم المعصومین، جتنے بھی اللہ نے معصوم پیغمبر بھیجے نا آپ صلی اللہ علیہ وسلم انہاں وچوں آخری معصوم ہن، آپ تو بعد اللہ نے کوئی معصوم نہیں بناونا، جڑا ہر قسم دے گناہاں دے ارادے تو پاک ہوئے، اللہ نے ایک کمال ختم کر چھوڑے آمنہ دے لال تے۔ عقیدے دا مسئلہ دیکھن کون میں کو دسے سی، آخری معصوم تے گناہاں تو پاک پیغمبر کون ہن؟ امام الانبیاء، کون؟ جناب محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم۔ اگلا جملہ خیال نال سننا ہے، حضرت صدیق اکبر دی شان وی برحق، فاروق اعظم حضرت عثمان، حضرت علی المرتضی، حضرت سعد، حضرت سعید، حضرت عبد الرحمن ابن عوف، حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان وی برحق، حسنین کریمین دی شان برحق، بی بی فاطمہ دی شان برحق، آپ دی باقی ترے بیٹیاں حضرت زینب، حضرت رقیہ ام کلثوم دی شان برحق، عام دے سارے صحابہ دی شان برحق، لیکن معصوم آمنہ دلال صلی اللہ علیہ وسلم آخری ہن، آپ تو بعد کوئی بھی معصوم قیامت تک اللہ نہیں بناونا۔ جملہ سمجھ آیا ہے؟ چپ کر بیٹھے ہو، یہ عقیدہ سمجھ آیا ہے؟ نہیں آیا، نہیں آیا، نہیں آیا۔ حضرت حسن دی شان برحق، حضرت حسین دی شان برحق، حضرت زین العابدین دی شان برحق، حضرت محمد باقر دی شان برحق، حضرت جعفر صادق دی شان برحق، حضرت موسیٰ کاظم دی شان برحق، حضرت علی رضا دی شان برحق، حضرت علی تقی دی شان برحق، حضرت علی نقی دی شان برحق، شان دے مقام سب دا برحق، لیکن آخری معصوم آمنہ دلال ہن، کیونکہ صرف پیغمبر معصوم ہوں دے، پیغمبر تو علاوہ کوئی بندہ امت دا معصوم نہیں۔ اجانی سمجھ نہیں آئی، اجانی نہیں آئی، اور تو میرے کو علاج کو نہیں، یہ اجانی نہیں آئی تھا۔ آؤ سنو، حضرت موسیٰ علیہ السلام فرمایا کیڑا گناہ کی تیمائی، سبق کیوں؟ انبیاء علیہ السلام تو علاوہ باقی انسانہ تو کوئی نہ کوئی کمی بیشی گھاٹا وعدہ تھی وینا ہوں دے، میں آکھن لگی حضرت میں نے تو غلط کم تھی گئے، غلط کم تو بعد بال میڈا جم پیے تے میں اپنے گناہ تے پردہ پاون واسے بال نو ہتھا نال قتل کر چھوڑے، معصوم بچے دا قتل، غلط کام، لفظ میں کو یاد ان حضرت موسیٰ علیہ السلام فرمائے اخرجی یا فاجرہ، او گناہگار غلط کردار علی نکل ون میں تینوں ویکھنا ہی نہ چاہتا، تیرے واسطے بخشے دی دعا کراں۔ عورت پریشان تھی کہ پہلے آئی زیادہ پریشان تھی کہ نکلیے، اللہ نے جبریل فرشتے نو بھیج چھوڑے، جبریل آکھن لگا اللہ دے پیارے پیغمبر موسیٰ علیہ السلام میں نو اللہ نے بھیجے، اللہ فرمیدا بھی ہے تساں اسماعیل نو مایوس کر کے کڈ چھوڑے اپنی محفل وچوں، اس واسطے بخشے دی دعا نہیں کیتی۔ تہاڈا کیا خیال ہے میرے پیغمبر؟ برا کم تے قتل اس وڈا گناہ اور کوئی نہیں دنیا وچ۔ حضرت موسیٰ علیہ السلام حیران ہون لگے، جبریل فرشتہ آکھن لگا اللہ پاک دا سنیا اے دوئیں بہوں وڈے گناہن، لیکن جان بوجھ کے ایک فرد نماز چھوڑنا زنا تے قتل تو ہی وڈا گناہ ہے۔ ہنے واس مکا تو سب موٹر سائیکل اندیاں ککا مرے دیتے گئے، نماز نہیں پڑھنی، بڑا افسوس ہے خدا دی قسم ہے۔ یہ تا دہاڑے قیامت دے پتہ لگ رہے نا سانو، واہ سننے بڑے سوکھن،
ہوں میں حدیث سنائی ونجا قال النبی اج حدیثاں دے پاسے میرا سین ٹر پہ قال النبی صلی اللہ علیہ وسلم ما تزول قدم عبد حتی یسال عن اربع آپ نے فرمایا زمین بندے دے پیر پکڑ گھنسی دیہاڑے قیامت دے جتنے تک 4 سوالاں دے جواب بندہ نہ دے سی زمین بندے دے قدم نہیں چھوڑنے پہلا سوال ان عمرہ فیما افنا میں اللہ 70 سال دی عمرہ تینوں دیتی ہے بندہ زندگی کتھاں گال کے آیا ہے زندگی کیویں ساری گزری عمر ہوئی ڈہا تے کوئی نہ پوچھے رہا بچے تو کہہ پوچھنا رستہ جنوں آپ پتہ کو نہیں عمر ہوئی ڈہا کوئی نہ پوچھے رہا عمر ہوئی وہی ڈھڈ بولے نشی بکھ لگی ہے فلانی شے کی نو فلانی شے عمر ہوئی 30 ہون گیا پرنی عمر ہوئی 40 گاٹے پہ گئی 45 ہن بال روندن ایک دی دوا دارو کرو فلاں کرو ادے بھجو ڈاکٹر نو سر گھراؤ عمر ہوئی 50 گاٹے پہ گیا پھا ہن بھائی شادیاں کرو رشتے گولو بچاں دے بچیاں دے عمر ہوئی 60 ہتھ وچ پھدی لٹھ میں غلط آکھدا بیٹھا یہ گل نہیں عمر ہوئی 60 ہاتھ وچ پھدی لٹھ عمر ہوئی 70 ہر کوئی آکھے 72 یہ گل نہیں سمجھ آئی تو عمر ہوئی 60 ہاتھ وچ پھدی لٹھ عمر ہوئی 70 ہر کوئی آکھے 72 چے ہر کوئی آکھے 72 عمر ہوئی 80 کوئی نہ پوچھے دودھ تے لسی عمر ہوئی 90 کول نہ کوئی بوے عمر ہوئی 100 کے ہون تا مگرو لاؤ نہ ملکوں میں غلط آکھ ہے ہائے یہ زندگی گل گئی ساری سوچا ہی نہیں سکے کیتے ہائے ہائے پہلا سوال عمر دے بارے وچ کتھاں گال گیا ہے زندگی کیڑا جواب ریساں سینماواں تے گل گئی میلیاں تے گل گئی ککڑ بھڑیں دے ہوئے گل گئی رچھ کتے دیاں لڑائیاں کریں دے ہوئے یہ جواب ریساں اللہ نو زمین قدم نہیں چھوڑنے جتنے دونی ایک لازے دا حسام نہ دے سی دوسرا سوال اللہ کرنے ان شباب ہی بندہ جوانی کتھا برباد کی تھی امی صاحب نے ہائے ہائے در جوانی توبہ کردن شیوائے پیغمبری وقت پیری گرگ ظالم میں شمت پرہیزگار جوانی میں عدم کے واسطے سامان کر غافل مسافر شب گوڑتے ہیں جو جانا دور ہوتا ہے عمر دا حساب ایک جوانی دا حساب دو تے نمبر 3 مال ہی من این ایک تصبا وفیمان فق بندہ حساب دے زمینہ جائیداد مال کوٹھیاں پیسہ مال کمایا کیویں تے لایا کیویں کیڑا جواب دیساں پرئی زمینہ تے قبضے کیتے آسے سود دے پیسہ نال کوٹھیاں بنائیاں ہاسے ڈاکے تے چوریاں مال کے مال لٹا سے یوں جواب دیساں تے چوتھا مسئلہ جرا سنا بنایا جدے واسطے حوالے نال مازا میلا بعد معلم جرے مسئلے سنے ہانی عمل کتنا کیتا ہوئی یہ سوال بات سننا تا بڑا سوکھ ہے عمل کتنا کیتا ہوئی بندہ حسام دے جتنے دونی سنے مسئلہ تے عمل دا حسام نہ دے سی زمین نے قدم نہیں چھوڑنے پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے ڈاڑی کیتی ہوئی چٹی مسجد وچ کدی پیر نہ پاویں نیوی قبر اندھاری ڈٹھی مال یتیم دائی میں کھاویں جی میں لگے ترکاری مٹھی حافظ یارا پتہ اس ویلے چل سی جس ویلے منہ تے آسیا مٹی جیری مسلمان بی بی 5 ٹائم دی نماز پابندی نال پڑے
سامد شارہا رمضان شریف دے روزے بھی پابندی نال رکھے تے جیریاں دیواراں وچ عورت نے روزہ نہیں رکھنا منع ہے جتنے روزے رہ گئے انہاں دیواراں دے رمضان تو بعد او روزے رکھے مسئلہ سمجھ آ گیا اگو چلو تے نمبر 3 سند فرجہ تریجی خوبی عورت دی عزت دی حفاظت کرے تے نمبر 4 اطاعت بالا خامدہ کھمنے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم تصدقنا یا معاشر النساء فإنی اریتو کننا اکثر اہل النار آپ نے فرمایا بیبیو مائیو اللہ دینا دے خوب صدقہ خیران دیتا کرو اللہ نے میں نظارہ کرایا ہے جہنم دی بھاں دے اندر عورتہ نے زیادہ سڑنے قلنا وَبِمَا یا رسول اللہ بیبیاں حیران تھی گئی حضرت عورتوں نے کیوں زیادہ سڑنے جہنم دی بھاویچا آپ نے فرمایا تُغْسِرْنَ اللَّانَا وَتَغْفُرْنَ الْعَشِيرَ اس واسطے زیادہ سڑنے ہے ایک دوجہ تے لانتاں زیادیاں کرے نیا ہو ذرا نراز صحیح پتر تے کہ لکھ لانتی بھی لفظ لکھ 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 دا بگڑ کے لکھ بن گئی ہے لکھ لانت دا پلوتا بیٹھی کڑھیں دی اولاد کو تے جیدے تے اللہ ایک واری لانت کرے ست نسلہ دونی اثر وید ہے اور حالات کیا آئین تے نمبر 2 تغفرن العشیر اس وقت سے جہنم دی بھاج عورتاں زیادہ سڑنا ہے خامدی نہ شکری باؤں کرے نین آپ صلی اللہ علیہ وسلم فرمائے دینا حضرت ابراہیم علیہ السلام ٹرے مکہ مکرمہ وچوں ملک شام دے اندر شام وچوں ٹرے مکہ مکرمہ دے اندر پہنچے حضرت اسماعیل علیہ السلام نال ملاقات کرنی ہنے حضرت اسماعیل گھر کوئی نن حدیث پاکی چاہے دروازہ کھڑکایا گھر والی پوچھے کون کہ حضرت اسماعیل علیہ السلام نال ملنے گھر والی آکھن لگی حضرت ہوتا شکار کرنے واسطے گئے ان جنگل وچ کوئی نہ کوئی جنگلی جانور شکار کر کے گھنا سے نا ساری کٹوی بھاجی چل دی راسی کچھ دیواراں حضرت ابراہیم علیہ السلام فرمائے اے دسا کیویں زندگی پئی گزر دیوی حضرت بڑی اوکھیاں بڑی تنگاں سب کچھ ہون دے باوجود ایمان نال دسو ایمان نال سارے ساتھی میرے دیکھ کے ہووے حضرت اسماعیل علیہ السلام شان والے پیغمبر دی بیوی تے پیغمبر اپنی گھر والی کو پریشان رکھ سکتے خام دی شکایت شروع کر دیتے سا خام دی نہ شکری شروع کر دیتے سا حضرت ابراہیم علیہ السلام فرمایا جس ویلے حضرت اسماعیل واپس آویں میرا سنیا دیویں اپنے گھر دے دروازے دی چوکاٹھ نو تبدیل چا کر حضرت ابراہیم علیہ السلام واپس چلے گئے حضرت اسماعیل جس ویلے گھر پہنچے بندہ پوچھ دے بھئی کوئی آیا گیا حال وال گھر والی آنکھن لگی ایمیں ایک بزرگ شکل و صورت والے بندے آئے ہیں اللہ وہ تا حضرت ابراہیم علیہ السلام میرے ابا جانن اے شکل و صورت دا نورانی انہاں دیئے اچھا کوئی سنیہ کوئی حال حوال اکھے جی انہاں میں نو سنیہ دیتا ہے حضرت اسماعیل پتر نو آکھے گھر دے دروازے دی چوکاٹھ نو تبدیل چا کر حضرت اسماعیل فرماون لگے پیغمبر تعالیٰ قسم دا دانات عقل مند ہوندا ہے ابا جان میں کو نصیحت کر کے گئے نہ شکری کرنا لی بیوی نکاح چراون دے قابل نہیں نو طلاق چڑے طلاق دے کے فارغ کر چھوڑا نے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے دینا کچھ مدت تو بعد حضرت اسماعیل دی ملاقات واسطے حضرت ابراہیم علیہ السلام پہنچے مکہ شریف جو سفر کر گئے ملک شام حضرت اسماعیل اس ویلے بھی گھر کوئی نان شکار واسطے گئے ہوئے جنگل وچ حضرت ابراہیم علیہ السلام نے پوچھے کیویں بھئی گزر دیے ادرو گھر والی جواب دیتے الحمدللہ علی کل حال اللہ دے فیصلے دے تقدیر تے راضیاں بڑی سکھیاں الحمدللہ بڑی چنگا ٹائم پیا گزر دے حضرت ابراہیم علیہ السلام فرمایا جس ویلے حضرت اسماعیل آمین حکمت سنیہ انہوں نے دیوے
این گھر دی چوکان نو تبدیل نہیں کرنا، برقرار رکھنا ہے۔ جس ویلے حضرت اسماعیل واپس ہیں، گھر والی نے حال سنائی میں ایک بزرگ ہے، اللہ ای شکل و صورت والے تابا جان ہن، قسمت دی گل ملاقات نہ ہو سکی، کوئی سنیا کوئی حال حوال اگے فرما گئے گھر دے دروازے دی چوکاٹ تبدیل نہ کرے۔ حضرت اسماعیل علیہ السلام فرمایا ابا جان فرما گئے شکر کرنا لی بیوی تیرے نکاح دن دا رامن دے قابل ہے، طلاق دا نام ہی نہیں چاونا۔ ہون حالات کے بن گئے بکسے بھرے پین کپڑا دے، اکسی میں تا ٹاکیاں پائی ودیاں، جتیاں نال کمرہ بھرا پیا کہ میں تا پیرو رانی ودیاں تے دتی کیشے بھاوے پے کے کھامن دی کوشش نہ ہوئے۔ چپ کر بیٹھے ہو۔ مسئلہ شروع کتوں کی تام پہلی آیاتوں وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، میرے محبوب بی بی مریم دا ذکر کرو۔ اللہ نہ حضرت مریم دا چاہے باقی کئی عورت دا نہیں چاہیا، کیونکہ عورت دے نا دا ہی پردہ ہے، جسم دا ہی پردہ ہے، آواز دا ہی پردہ ہے۔ اے مسئلے آج اتنے کافی ہی زندگی ہوئی تا انشاءاللہ حاجی یعقوب صاحب دے ڈیرے تے 20 تاریخ نو واز کرے سو 20 تاریخ آمن علی بدھا لڑی بندہ ہے یہ آمن علی بدھ آج کیرا ڈی ہے ہفتہ ہے نا بدھا لڑی انشاءاللہ واز اسی حاجی یعقوب صاحب دے ڈیرے تے انشاءاللہ سارے دوستاں کو دعوتے قصہ انشاءاللہ اتھا پورا کرے سا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی وریام والے ڈیرے تھے حاجی یعقوب صاحب حکیم صاحب انہوں نے ڈیرے تھے 20 تاریخ آمن علی بدھ نو پیشی تو بعد انشاءاللہ۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ رشتہ دار ہو میں نا شرک کرنا لے تو بندہ انہاں نال دنیا دے معاملات رکھ سکتا ہے۔ دنیا دے معاملات سن دے پے ہو دنیا دے معاملات، باقی اگر جیرے بندے دی موت شرک والے عقیدے تے آ گئی ہے تو اون دا جنازہ پڑھنا منع ہے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم تے جدا عقیدہ شرکیہ ہوئے کو رشتہ دیونا ہی منع ہے، خیال کرے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ حاجی صاحب انہاں نو آخری عمری صدمہ آیا ہے، چاچے ایوب انہاں نو بچے دی فوتگی دا پچھلے واری میں جو کچھ عرض کیتا ہے تساں دوستاں سنے، میں مرحوم واسطے دعا گواں اللہ اے ساڈا سننا سناونا قبول فرما کے مرحوم دی بخشش تے رفع درجات دا ذریعہ بناوے۔ ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا انك رؤوف رحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمت۔